تغني أزهر دوانم تغني أزهر دوالم من غائے روز محشر من پذیر ور حسابم رات و بینی نا گزیر از نگاہ مصطفیٰ پنہا بگی رحمت کن نظر برحال زارم یا رسول اللہ غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ من آسیم من آجزم من بے قسم حالِ ورا یا شفائے روزِ جزا پرساں توئی پرساں توئی پکاریں گے سبھی حشر میں سرکار کہاں اگر بات سمجھ میں آئے تو ذرا بلند آواز سے سبحان اللہ کہیے آپ جی اپنے بیٹھنے کا بھی ثبوت دیں نعرہ تکبیر دونوں ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ رسالت اونچی بولے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ پروانہ جنت پروانہ جنت جیتے رہے لیے ڈھونڈیں گے فرشتے کہ آل محمد کے وفادار کہاں ہیں ستڑے ہاں سے وچ خواب آدم دے آ کنڈی حب کھڑکایو او گنج مخفی دے جندرے نو چا کنجی میم دلایو ستڑے غاں سے
وچ خواب عدم دے ستے پئے سن کوئی خبر نہیں سی نہیں سی جان دے کون ہے اچانک کنڈی کھڑکی جس طرح گھر چ کوئی ستا پیا ہوے باہر دروازے دی کنڈی کھڑکدی ہے نا تے بندہ اٹھ کے دیکھدا کہ کون آیا عدم وچ ستے سن آہا سرکار کوٹ مٹھن والے حضرت خواجہ غلام فرید فرماندے کہ ستڑے حاسے وچ خواب عدم دے سانو نہیں سی پتا اس تے ستے پئے سن وچ کنڈی حب کھڑکایا اودی محبت نے کنڈی کھڑکائی جدو کنڈی کھڑکی نا اٹھ کے دیکھیا کہ کون ہے گنج مخفی دے او جندرے نو چا کنجی میم دلایا او بے رنگیا سونا رنگ دی خات آ بشری فیس وٹائے نازک نرم لطیف بدن وچ چا احمد نام دھرایو سونا مدنی ماہی سونا مدنی ماہی مدنی ماہی سونا آیا پیس بٹا کے مدنی ماہی آیا پیس بٹا کے اس میم مروڑی وچ الف سجا کے مدنی ماہی آیا پیس بٹا کے اس میم مروڑی وچ الف لکا کے لگتا بھی ہے انسان دیکھن میں
جا سایا بھی نہیں لگتا بھی ہے انسان دیکھن میں جیسا تُو سونا ایسا کوئی بھی نہیں سچی گل کرنو عشق رکیا نہیں تیرے نقش بناؤں دیا سو تیری کیونکہ حکم یہ ہے کہ یہاں پہ صورت کی بات ہے تیرے نقش بناؤں دیا سو تیری کتے قلم نقاش دا اکیا نہیں پردہ پایا بشریت دا لکنے لئی جلوہ دیس من اللہ دا لکیا نہیں کئی سردار حیرانیاں وچ پے گئے اج میم دا پردا چکیا نہیں سونا شرع عشق دی پڑھو تے پتہ لگدا تا
تختدار منصور نال سجدہ اے یوسف سجدہ مصر دے تخت اتے موسیٰ پیا کو دور دے سجدہ اے ترتی سجدی نال مدینے دے چیرا چند دا نور نال سجدہ اے سچی گل میں راز مکا دے وا اے جہان حضور نال سجدہ اے بس جلوہ حق دا دکھایا اس دھرتی تے آکے لو لاکھ والا تاج آیا سر دے سجدہ يوسف نو خود آپ ہی بک جاندی تک لیندی زلیخا دے تصویر محمد دی میرے ماہی دی اصولا دار کمنداں والے دا لگ سینے تیر نہ سنگ جاندا ٹٹ جاندے نے مان حسیناں دے جس راتوں سونا لگ جاندا میرے بھائی دے شملا تے اکھ مستانی شملا تے اکھ مستانی شملا تے اکھ مستانی اے ہو میرے جان جا دل دی نشانی ترجمة
کرنے کو خود خدا تیری دید تیری دید کرنے کو خود خدا تجھے پاس اپنے بلا لیا اور بٹھا کے سامنے یوں کہا دیکھیا ہوے نی کسے تکیا ہوے سو سسیاں قربان تیرے تو کئی خان پنل تیرے بھر دے کئی رانجے چھڑ اپنیا ہیرا تیرے دردا پانی بھر دے او کئی یوسف تیری دید دی خاطر مل لین دی نا یوسف نو خود آپ ہی بک جان دی مل لین دی نا یوسف نو خود آپ ہی بک جان دی تک لین دی زلیخا دے تصویر محمد دی میراج میں جبریل سے کہنے لگے شاہ امم تو نے تو دیکھے ہیں ہنسی بتلاؤ تو کیسے ہیں ہم روح الامی کہنے لگا اے مہجبی حق کی قسم